میں جڑی آیا مبارکہ تلاوت کی تھی چند معروضات دے سلسلے وچ میں عرض کرنی ہے. خدا تعالی نے ہر انسان نو نیکی اور بدی کی توفیق عطا فرمائی ہے, اختیار عطا کیتا ہے. من شاء فلیؤمن ومن شاء فلیکفر. اللہ تعالیٰ قرآن پاک فرماندے نے میں انسان نو پتھر نہیں بنایا, مجبور نہیں بنایا, میں انسان نو اختیار دیتا ہے. من شاء فلیؤمن ومن شاء فلیکفر. جیڑا چاہے تے ایمان لے آوے, جیڑا چاہے کفر اختیار کرے, جیڑا بندہ چاہے تے بندگی کرے, جیڑا انسان چاہے تے سرکشی کرے, بغاوت کرے. میں دونوں قوتاں انسان نو دتیاں نے, اگوں تہاڈا اپنا اپنا مقدر ہے. تسی بغاوت دی طرف آؤندے ہو کہ بندگی دی طرف آؤندے ہو. اختیار اللہ نے عطا فرمایا. انسان صاحب اختیار ہے, مجبور محض نہیں. پھر اپنے اختیار دے نال کچھ خوش نصیب انسان ایسے نے جڑے اپنے اختیارات کو جائز حدود تک استعمال کرتے ہیں, اپنے اختیارات کا ناجائز فائدہ نہیں اٹھاندے, اپنے اختیارات کو خدا دی بندگی کی طرف مائل کرتے ہیں. اور کچھ ساڈے ورگے انسان ایسے نے جڑے اختیارات کا بعض اوقات غلط استعمال بھی کر جاندے ہیں, سرکشی بغاوت بھی ہو جاندی ہے تے گناہ بھی سرزد ہو جاندے ہیں. تے اللہ کریم فرمانے نے جدو انسان سرکشی کرے, بغاوت کرے کہ وہ نتیجہ کی ہے. قرآن پاک پڑھ کے دیکھو, اللہ تعالیٰ نے قرآن پاک فرمایا جڑا بغاوت کرے, سرکشی کرے, گناہ کرے, وہ نتیجے میں ساری پکڑ آتی ہے. پچھا ربک لشدید. اسی اس انسان نو پکڑنے ہاں اور ساری گرفت آ جاتا ہے. چنانچہ قرآن مقدس وچ اللہ حکیم نے ارشاد فرمایا ان عذاب ربک لواقع ما له من دافع. بے شک اللہ تعالی دا عذاب ضرور آئے گا, خدا دی گرفت ضرور ہوئے گی, اللہ تعالی دی پکڑ ضرور ہوئے گی. ما لہو من دافع. دنیا دی کوئی قوت خدا تعالی دی گرفت کو چھڑا نہیں سکتی. قرآن مقدس ہے سرکشی, بغاوت, عصیان, طغیان, گناہ دا نتیجہ خدا دی گرفت ہے. لیکن میں قربان جاواں اس قادر مطلق تو, قربان جاواں خدا دی رحمت تو. قرآن مقدس وچ اللہ تعالی نے فرمایا دنیا دی کوئی طاقت خدا دے عذاب تے گرفت نو روک نہیں سکتی. ہاں دو چیزاں ایسیاں نے جڑیاں اللہ دے عذاب نو روک لیں. یہ بھی قرآن پاک وچ فرمایا. دو چیزاں ایسیاں نے جنہوں نے خدا تعالی دی پکڑ نو, خدا دے عذاب نو روک کے رکھے ہے. میں جڑی آیا مقدسہ تہاڈی خدمت وچ تلاوت کیتی ہے, تسی ترجمہ سماعت فرماؤ. اللہ کریم نے فرمایا ما کان اللہ لیعذبہم. یا رسول اللہ, اے بندے گناہ کر کے میرے عذاب نو دعوت دے چکے نے, میری گرفت نو پکار چکے نے, میرا عذاب آن والا ہے, لیکن کملی والے میں گرفت نہیں کرنی, میں عذاب نہیں کرنا, میں اپنی پکڑ نہیں کرنی. ما کان اللہ لیعذبہم وانت فیہم. کملی والے میں عذاب نہیں کرنا, میں پکڑ نہیں کرنی, مینوں شرم آندی ہے. کملی والیا انہاں وچ تو موجود ہے. خدا تعالیٰ دی جڑا پہلا حکم ہے, جڑی آیت میں تمہیں سنائی برحق کے, خدا تعالیٰ دے عذاب دے اسی مستحق ہاں, خدا دی گرفت دے اسی مستحق ہاں. سارے اعمال اس قابل نے خدا دی پکڑ آوے, خدا دا عذاب آوے, لیکن اللہ کریم فرما دے مینوں شرم آندی کملی والیا تو انہاں دے وچ موجود ہے. معلوم ہوا کہ اللہ تعالیٰ دی پکڑ نو اگر کسی نے ڈکا لا کے رکھیا ہے کہ ذات محمد مصطفیٰ ہے. پہلی چیز حضور دا وجود, سرکار دا موجود ہونا, اے اللہ تعالیٰ دی کتنی بڑی رحمت ہے کہ میں تے تسی علل انفراد, انفرادی طور پہ ہر شخص خدا تعالیٰ دی گرفت دا مستحق ہے. لیکن الحمدللہ اج خدا تعالیٰ دیا نعمتاں پہ ملدیاں نے, اے صدقہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ما کان اللہ
تسی انہاں دے وچ موجود ہو، انت فیہم، اس حالت میں کہ آپ ان کے دور درمیان موجود ہیں، خدا تعالیٰ ان کو عذاب کرنے والا نہیں ہے۔ معلوم ہوا دوستو خدا تعالیٰ دے پیغمبر دا وجود اتنی بڑی نعمت ہے کہ اللہ تعالیٰ دا نبی موجود ہوئے تے خدا تعالیٰ عذاب نہیں فرمانے۔ میں ایک مرتبہ جمعے دی محفل چرچ کیتا سی، کیونکہ اج دی رات اللہ تعالیٰ دے کرماں دی رات ہے، اسی حوالے نال میں مقرر چیز عرض کر رہا ہوں۔ پیغمبر دا وجود، اللہ تعالیٰ دا نبی جدوں وچ ہوئے تے اللہ تعالیٰ عذاب نہیں فرماندے، نبی دا صدقہ خدا تعالیٰ رحمت کر دیں۔ سنو قرآن پاک، جناب ابراہیم علیہ السلام جد الانبیاء، شانہ والے نبی، اللہ تعالیٰ دی بارگاہ وچ ایک عرض کرتے ہیں کہ الہی لوط علیہ السلام دی بستی نو مولا ہلاک نہ فرما، سیدنا لوط دا جڑا پنڈ ہے نا تے یا اللہ اینو تباہ نہ کر۔ قرآن پاک وچ اللہ حکیم نے فرمایا ابراہیم دی استدعا اللہ دی بارگاہ وچ عرض کیتی وَيُجَادِلُنَا إِبْرَاهِيمُ فِي قَوْمِ لُوط، ابراہیم لوط علیہ السلام دی قوم دے بارے وچ ساڈے نال عرض و معروض کردے نے۔ ابراہیم عرض کردے نے مولا پنڈ نو تباہ نہ کر، پنڈ نو برباد نہ کر، اس بستی نو ہلاک نہ کر، مولا تو رحمان ہے، تو رحیم ہے، پنڈ والیاں تے عذاب نازل نہ فرمائی۔ اللہ دا نبی تے نبی بھی ہو جنوں خلیل فرمایا، تنہائی دا یار خلیل اللہ، عرض کر دے مولا لوط دا پنڈ تباہ نہ فرما، اس سدوم دی بستی برباد نہ کر۔ اللہ کریم نے فرمایا اے ابراہیم، یا ابراہیم اعرض عن ھذا، میرے پیارے نبی اعرض عن ھذا، میرا عذاب تقدیر بن چکی ہے، میری گرفت تقدیر بن چکی ہے، میں پنڈ کو معاف نہیں کرنا، اے میرے پیارے ابراہیم اعرض عن ھذا۔ سونے نبی اپنا مکھڑا پھیڑ دو، کیڑی گل پیچھے پی گئے جان دے ہو تسی، جان دو اس گل نو، میں نہیں جے چھڈنا، میں پنڈ تباہ کر دینا، جان دیو رہن دیو۔ اللہ کا نبی فطرتاً رحیم ہوں۔ حضرت ابراہیم نے ایک دوسرے رنگ وچ دوبارہ عرض کی تھی اللہ دی بارگاہ عرض کی تھی مولا ان فیہا لوطا لمن المرسلین، مولا ہے جڑا پنڈ ان فیہا لوطا لمن المرسلین، مولا اس پنڈ وچ لوط رہندے نے تے لوط تیرے نبی نے، مرسل نے، من المرسلین، اے رسولاں وچوں اے لوط تیرے رسول نے۔ یا اللہ جڑے پنڈ وچ تیرا رسول وسدا ہوئے اس پنڈ نو تباہ کرنا ہی۔ سنو قرآن مقدس، حضرت ابراہیم نے گویا اللہ تعالیٰ نے اس پاسے خدا تعالیٰ نو مائل کرنا چاہیا کہ جڑے پنڈ وچ نبی ہوئے اس پنڈ تے عذاب نہیں آؤں، تے اس بستی وچ لوط نے۔ سنو اللہ تعالیٰ کا ارشاد، اللہ کریم نے فرمایا نحن اعلم بمن فیہا، میرے پیارے ابراہیم اسی بہتر جاننے ہاں پنڈ وچ کون رہندا ہے، اسی بھی جاننے ہاں لوط ساڈا نبی ہے، لوط ساڈا مقرب بندہ ہے، لوط مستجاب الدعوات ہے، لوط ساڈا قریبی ہے، لوط ساڈے نبیاں وچ ہوئے۔ جنی دیر تک میرا نبی پنڈ وچ رہے گا میں پنڈ نو تباہ نہیں کرنا، پاویں کنے گناہگار نے، پاویں کتنے خطا کار نے، جتنی دیر تک میرا نبی پنڈ وچ موجود ہے اے گناہ تے گناہ کردے جان، خطا تے خطا کردے جان، میرے سونے ابراہیم جنہ چر لوط پنڈ وچ میں پنڈ تباہ نہیں کرنا۔ لوط دا وجود اس پنڈ دے بچن دا سبب ہے۔ ہاں گل یہ عذاب مقدر بن چکے ہیں، اسی لوط علیہ السلام نو پنڈ وچوں کڈ لواں گے، انہاں نو پنڈوں باہر کر کے پنڈ اساں نہیں جے چھڈنا۔ چنانچہ قرآن پاک وچ موجود ہے اللہ حکیم نے حضرت لوط علیہ السلام نو حکم فرمایا
کہ تسی بستی وچوں نکل جاؤ. اللہ دے نبی بستی وچوں نکلے تے عذاب الہی آیا. تفسیراں وچ موجود ہے جبریل امین نے پورے پنڈ دی گاچی کیتی, پوری بستی دی گاچی کر کے پراں تے اٹھا کے اتنا بلندی تے جبریل لے گئے کہ اس بستی دے مرغاں دیاں اذاناں نو آسمان دیاں فرشتیاں نے سنیا. بلندی تے لے جا کے پنڈ نو اوندے منہ کر کے جبریل نے سٹیا. پنڈ تباہ ہویا, پچھوں پتھراں دی بارش ہو گئی. جنی دیر تک لوط علیہ السلام پنڈ وچ موجود نے اللہ تعالیٰ دا عذاب نہیں آیا. لوط نکلے تے خدا دا عذاب نازل ہو گیا. اے تے جناب لوط سننا. ہن دوستا خدا دا شکر ادا کر, الحمدللہ کالی کملی والا ساڈے وچ موجود ہے, حضور ساڈے وچ نے. ما کان اللہ لیعذبہم وانت فیہم. اے میرے عذاب نو سنو. آیت جدو نازل ہوئی نا, یہ شان نزول. کافراں نے, مکے دیاں کافراں نے نبی کریم نو اینا ستایا, سرکار دو عالم نو اینا تنگ کیتا تے نبی پاک نو اتنا نشانہ تضحیق بنایا تے اعلان کافراں نے آخیا یا محمد اسی تانوں بھی نہیں مانتے, تواڈے قرآن نو بھی نہیں مانتے. اپنے خدا نو آکھو جڑا عذاب ایسو نازل کرے. سنو قرآن دے الفاظ وچ کافراں نے جڑی حضور نے گستاخی کی تھی. کافر آخیا اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم. یا اللہ جے تیرا قرآن سچا ہے, جے تیرا رسول سچا ہے, اسی قرآن نو نہیں مننا, اسا رسول نو بھی نہیں مننا. نہ تیرا قرآن تسلیم کران گے نہ تیرا رسول تسلیم کران گے. ربا جنی طاقت ہے ہی ازما کے ویکھ لے, جڑا عذاب نازل کرنا ہی کر لے, اسا نہیں مننا. قرآن پاک ہے راہ راست خدا دے عذاب نو کافراں دعوت کی دتی. تے میں قربان جاواں کملی والیا, ایسا ابرے کرم ہے جڑا کافراں تے بھی وس گیا ہے. لو جناب ایمان نال دسو بھی خدا نو چیلنج ہے کہ نہیں؟ اللہ دی طاقت نو چیلنج, خدا دی قدرت نو چیلنج ہے. براہ راست اللہ تعالیٰ دی تے قرآن تے نبوت دی تکذیب کر رہے ہیں. اسی وقت خدا تعالیٰ دا ارشاد نازل ہویا. اللہ کریم نے فرمایا میرے عذاب نو دعوت دین والیو, میرے عذاب نو پکار دے پے ہو. ما کان اللہ لیعذبہم وانت فیہم. کملی والیا پکار پکار کے میرا عذاب پہ منگدے نے, میرے عذاب نو دعوت پہ دیندے نے. کملی والے کہہ دے کافراں نو میں انہاں تے عذاب نہیں کرنا, اے پاویں کافر دے پر انہاں دے وچ تو مینوں ٹردا نظر آونا ہے. بس تیرے دم دا صدقہ اسی کافراں نو بھی کچھ نہیں کہنا. عطا بن کری کرم بن کری, عطا بن کر وفا بن کری, سخا بن کری. عطا بن کر سخا بن کر, کرم بنی کری, وفا بن کری. خدا کا نور اتر آیا محمد مصطفیٰ بن کری. الحمدللہ ایک مرتبہ سرکار دی بارگاہ میں جدو حاضری نصیب ہوئی تے میں حضور دی بارگاہ چند اشعار اپنے استغاثہ حضور دی بارگاہ پیش کیتا. ایک قرآن مقدس کی آیا مبارکہ نو بطور استشہاد میں اپنے شیراں وچ حضور دی خدمت وچ عرض کیتا. میں عرض کیتا سلام یا رجا اللہ زینا یا رسول اللہ. اے پناہ منگن والیاں دی پناہ تیرے اوتے سلام. سلام یا معاذل آئے زینا یا رسول اللہ. سلام اولن فی الاولین یا رسول اللہ.
اے پہلیاں وچوں پہلے آ تیرے اتے سلام سلام ہے اولن فی الاولین یا رسول اللہ سلام ہے آخرن فی الاخرین یا رسول اللہ حبیب ولولا کا لکنا حالکین یا رسول اللہ حضور جے تسی نہ ہوندے تے اسی ہلاک ہو جاندے اسی مر جاندے تباہ ہو جاندے ولولا کا لکنا حالکین یا رسول اللہ جزاک اللہ عنا انت فینا یا رسول اللہ انت فینا یا رسول اللہ حضور جے تسی نہ ہوندے اسی جے مر جاندے اللہ تانوں جزا دے کملی والیا تو ساڈے وچ موجود ہیں حبیبا شاہدہ اونا موئینا یا رسول اللہ امانا امنا مامونا امینا یا رسول اللہ میری تقدیر میں لکھ دے مدینہ یا رسول اللہ میری تقدیر وہ کب آئے گا وہ کب گھٹا بن کر جو برسے گھٹا بن کر تو برسے گار گنہگاروں پہ اے آقا وہ کب آئے گا ساون کا مہینہ یا رسول اللہ کریم فرمانے نے میں عذاب کرنے والا نہیں مینوں زیب نہیں دیندا مینوں شایان شان نہیں اے مینوں زیب ہی نہیں دیندا میں انہاں نوں پکڑاں انہاں نوں ماراں انہاں تے گرفت کراں کملی والیا گل مینوں سجدی نہیں اے میرے لائق ہی نہیں اے میرے شایان شان نہیں میں انہاں نوں عذاب کراں اس حالت وچ عذاب کراں کہ کملی والیا تو انہاں دے وچ موجود ہوویں الحمدللہ سب تو پہلا خدا دا کرم ہے وے کملی والا ساڈے وچ موجود ہے دوسرا سبب اللہ دے عذاب نو روکن دا قرآن مقدس وچ اللہ کریم نے فرمایا پہلی وجہ تے حضور دا وجود ہے تے دعا کرو خدا تعالی گنبد خضرا نو قیامت تک سلامت رکھے گنبد خضرا نبی پاک دی قبر مبارک حضور دا وجود مسعود اللہ تعالی دی رحمت ہے خدا تعالی دیاں عذاباں کو اج اسی محفوظ ہاں اور اللہ کریم فرمانے نے ایک تے وجہ حضور نے اور دوسری وجہ میرا عذاب نہیں ہوگا ما کان اللہ اے اللہ نو زیب نہیں دیندا اللہ دے شایان شان نہیں ما کان اللہ معذبہم وہم یستغفرون غصہ بڑا ہوندا ہے عذاب تے دل کردا تباہ کر دواں برباد کر دواں عذاباں نوں دعوت بھی دتی جاندی ہے پر اللہ نوں اے زیب نہیں دیندا اللہ عذاب کس طرح کرے وہم یستغفرون رب کریم فرمانے نے میں جدوں ویکھنا کچھ بندے گستاخیاں کرتے ہیں کچھ بندے طغیانیاں کرتے ہیں کچھ بندے گستاخ نے کچھ بندے طغیانیاں کرتے ہیں عذاب نو دعوت دیندے نے غصہ تے بڑا ہوندا ہے پر میرا عذاب ٹل جاندا ہے جدوں میں نگاہ کرم نال ویکھنا کچھ میرے بندے ایسے نے جڑے دنے راتی میری بارگاہ وچ سجدے کر کر کے بخشش دیاں دعاواں منگدے رہندے نے ہم یستغفرون او استغفار کرتے ہیں توبہ تائب کرتے ہیں گناہاں دا اقرار کرتے ہیں تے میری بارگاہ وچ گڑ گڑاندے نے اللہ نو زیب نہیں دیندا اپنا عذاب نازل کرے اس حالت وچ کہ میرے بندے استغفار کردے ہون میرے کولوں معافیاں منگدے ہون میری بارگاہ وچ گڑ گڑا کے تضرع تے ساریاں نال مینوں پکاردے ہون دنے میرا ذکر کر دے میں جدو اذاناں دیاں آوازاں سننا جدو تکبیراں دیاں آوازاں آوندیاں نے جدو حمد دے نغمے سننا جدو درود و سلام دیاں آوازاں سننا میری رحمت نو جسلے آوازاں ٹکراندیاں نے
کچھ لوگ بغاوت کر رہے ہیں، کچھ لوگ طغیانیاں کر رہے ہیں، کچھ لوگ گناہ کر رہے ہیں، پر کچھ بندے ایسے بھی موجود نے جڑے معافیاں پہ منگتے ہیں، جڑے نمازاں ادا پہ کرتے ہیں، جڑے استغفاراں پہ کرتے ہیں، جڑے توبہ طائب پہ کرتے ہیں، جڑے اللہ تعالی دی بارگاہ وچ رب دیاں رحمتاں پہ منگتے ہیں۔ اللہ کریم فرماندا ہے میں غداراں نوں بھی چھڈ دینا وا، میں باغیاں نوں بھی چھڈ دینا، میں عاصیاں نوں بھی چھڈ دینا، صدقہ انہاں لوکاں دا جڑے لوگ رو رو کے میری بارگاہ وچ بخشش منگتے رہندے نے۔ معلوم ہوا دوستا جڑے بندے خدا دی بارگاہ وچ زاری کر کر کے روندے نے تے استغفار کرتے ہیں تے توبہ طائب کرتے ہیں، وہ ایڈے برکت والے روح جے انہاں دا صدقہ اسی بھی بچے ہیں، انہاں دا صدقہ، استغفار دا صدقہ، توبہ طائب دا صدقہ۔ رب فرماندا ہے جدو بندہ استغفار کردا ہوے، میرے رحمت دے دروازے تے دستک دیندا ہوے، جدو میری رحمت نو پکاردا ہوے، میرے سارے غصے سرد پی جاندے نے، میرے سارے جلال ٹھنڈے پی جاندے نے، میرا جلال جمال وچ بدل جاندا ہے، میرا غصہ کرم وچ بدل جاندا ہے، میرا عذاب رحمت وچ بدل جاندا ہے۔ جدوں میں اپنے بندے نوں منگدیاں ویکھنا وا، جدوں اپنے بندے نوں روندیاں ویکھنا، جدوں اپنے بندے نوں زاری کردیاں ویکھنا، تمام عذاب موقوف کر کے تے میں اپنی رحمتاں نازل فرما دینا۔ اج دی رات دوستو صدقہ حضور دیاں زلفاں دا استغفار دی رات، گناہاں دی معافی منگو، اللہ دی بارگاہ وچ استغفار کرو، اپنی گناہاں نو تسلیم کر کے۔ دیکھو کرم دی سب تو پہلی شرط ہے عطا تے بخشش دی شرط ہے کہ پہلے اپنے جرم دا ایک اعتراف کیتا جائے، اعتراف جرم، اقبال جرم، تے بندہ ہوے بھی مجرم تے مننے بھی نہ، تے اینو پھر لغت وچ کہا جاندا ہے جرم بالائے جرم، جرم دے اوتے جرم، کرنی غلطی تے مننا نہ، کرنا گناہ تے ڈٹ جانا، اے خطا در خطا ہے، جرم بالائے جرم ہے۔ رب دی بارگاہ وچوں جے بخشش لینی آ تے پہلا اپنے گناہ دا اعتراف کر لے، اپنی غلطی نو تسلیم کر لے۔ اج دی راتی صدقے دل نال تنہائی وچ بیٹھ کے اللہ دی بارگاہ وچ قلب و جگر نو حاصل کر کے رب دی بارگاہ وچ تسلیم کری، مولا میں خطا کار ہاں، میں مجرم ہاں، مولا تیرے غصے دا سزاوار ہاں، میں فلانی خطا کیتی، میں فلانا جرم کیتا، فلانا گناہ کیتا، میں گناہگار ہاں، مولا تو بخشن ہارے، میں گناہ کیتے نے، تو ارحم الراحمین ہے۔ جس نے گناہ دا اعتراف کرے گا رب دی بارگاہ وچ بندہ تسلیم بن جائے گا، تے اللہ کریم فرمانے نے فسبح بسم ربک واستغفرہ انہ کان توابا۔ استغفار کر، بخشش منگ، اللہ تعالیٰ بہت زیادہ توبہ قبول کرنے والا ہے۔ دیکھو دوستو قرآن پاک میں اے رات غنیمت کی رات ہے، شاید زندگی وچ دوستو اگلی لیلۃ القدر ملنی یا نہیں ملنی، کدے کدے نصیب وچ ہے۔ رات غنیمت سمجھ کے قرآن پاک کی دو مثالاں میں عرض کراں گا۔ اللہ تعالیٰ نے سانو قرآن پاک وچ دس دیتا کہ خدا دا کرم کدوں ہوندا ہے تے خدا دا غضب کدوں آندا ہے۔ پہلی مثال ابلیس لعین دی، ابلیس لعین، ابلیس نے جرم کیتا، ابلیس نے حکم عدولی کیتی، ابلیس نے کفر و عدوان کیتا، خدا تعالی دے حکم تو انکار کیتا، آکر گیا قرآن وچ اللہ فرماندے نے ابا واستکبر وکان من الکافرین، نالے انکار کیتا، ابا پہلا جرم دے بھی انکار نہیں مننا، دوسرا جرم واستکبر انکار کیتا تے واستکبر استکبار کیتا، کبر کیتا، غرور کیتا، نخوت کیتی، آکر گیا۔
انکار کیتا تے آکڑیا. دیکھو دوستو اپنی زندگی دے کدی دھیان پا کے دیکھو نا, معاشرے میں گناہگار خطاکار اسی سب گناہگار ہاں, لیکن قسمت نے نا کچھ لوگ ایسے نے جڑے اپنے گناہ کر کے گناہ نو تسلیم کر دینے میں میرے وچ غلطی ہے. انہوں کا ضمیر بھی ملامت کرتا ہے, وہ سمجھتے ہیں کہ اسی خطا کار ہاں, لیکن کچھ لوگ ایسے نے جڑے گناہ کر کے آکڑتے ہیں, گناہ بھی کرتے ہیں تے گناہ نو جائز کرن دی کٹ بجتیاں نال جائز کرنا چاہتے ہیں. اللہ حکیم فرمانے نے شیطان دا کام سی, نالے انہیں انکار کیتا واستکبر. مثلا دیکھو نا نماز اللہ دا فرض ہے, فرض عین ہے. کچھ لوگ بے نمازی نماز نہیں پڑھتے لیکن وہ تسلیم کرتے ہیں, انہوں دا دل کہندا ہے کہ میرے سے خامی ہے, میں نماز نہیں پڑھتا, وہ تسلیم کرتے ہیں. کچھ بے نمازی اس قسم کے جڑے نمازیوں تے حجت بازی کرتے ہیں, وہ کہتے ہیں کی پیا یہاں سجدیاں وچ, کی پیا یہاں ٹکراں دے وچ, دل دی نماز ہونی چاہیے, نالے بے نمازی تے نالے پھر غرور. اللہ کریم نے فرمایا شیطان دا پھیر سی, نالے انہیں انکار کیتا, نالے کبر کیتا, غرور کیتا. اللہ کریم نے فرمایا ما منعک ان تسجد لما خلقت بیدی. او ابلیس لعین, کیڑی چیز نے تینوں روکیا؟ میں اپنے دستے قدرت نال پیدا کیتا ہے آدم, یہ اگے تو چکیا کیوں نہیں؟ ابلیس نے آخیا مولا, ابلیس کہنے لگا انا خیر منہ, یا اللہ میں آدم نالوں چنگا وا, میں دے نالوں بہتر ہاں, میں چنگا وا. خلقتنی من نار وخلقتہ من طین, یا اللہ تو مینوں اگ وچوں پیدا کیتا ہے, اینوں تو مٹی وچوں پیدا کیتا ہے. اگ دا درجہ بلند ہے, اگ نو زمین تے بالو, اے دے شعلے بلندی اتے جاندے نے, مٹی نو بلندی اتے سٹو او پستی دی طرف جاندی ہے. آدم دی فطرت وچ پستی ہے, میری فطرت وچ بلندی ہے. مولا میں چنگا وا, یہ چنگا وا, انہیں اجے عبادت کوئی نہیں کیتی, انہیں اجے تسبیح کوئی نہیں کیتی, انہیں ذکر فکر کوئی نہیں کیتا, انہیں اجے چلا کشی کوئی نہیں کیتی. میں ہزاراں سالاں تو تیری بندگی کر رہی ہاں, زمیناں تے میں سجدے کیتے, آسماناں تے میں سجدے کیتے, مولا ہفت سماوات تے سجدے کیتے, جنت دا چپا چپا میری عبادت دی گواہی دے گا. میں دے نالوں چنگا وا, میں دے نالوں بہتر ہاں. سنا نہیں, اللہ کریم نے ویکھیا نالے انکار پیا کردا ہے, نالے استکبار پیا کردا ہے, نالے کٹ حجتی پیا کردا ہے, مناظرے پیا. معلوم ہوا جس انسان وچ تین چیزاں ہون نا, گناہ کرنا, او دے تے فخر کرنا, تے گناہ نو جائز ثابت کرن لئی دلیل بازی کرنا, اے شیطان دا کام. اللہ تعالیٰ نے دے نتیجے وچ شیطان نو رد دیتا, فرمایا فخرج منھا انک رجیم, میری جنت تو جو نکل جا تو مردود ہے. ایک مثال ہے قرآن دی. دوسری مثال جناب سیدنا آدم علیہ السلام. سیدنا آدم کو لفظش ہوئی, بھول گئے, اللہ دا حکم ذہن وچ نہ رہا, تے خوشہ گندم کھا لیا. خدا تعالیٰ جدو ناراض ہوئے تے حدیث پاک وچ آندا ہے شیطان نو بھی جنت وچوں کڈیا تے آدم و حوا نو بھی جنت وچوں کڈ دیتا. شیطان بھی جنت بدر, آدم و حوا بھی جنت بدر, انہوں بھی جنت وچوں کڈ دیتا. شیطان نے نکلن لگیا معافی نہیں منگی, شیطان نے صرف ایک گل کی تھی, مولا تو مینوں جنت وچوں کڈنا پیا, پیدا کیتا ہی جدو چاہے گا مار چھڑے گا, جدو چاہے گا مار چھڑے گا یا اللہ, تے میں تیرے کو مہلت مانگنا. قرآن وچ اللہ نے فرمایا شیطان نہ میں وعدہ کرنا قیامت تک تینوں موت نہیں آن لگی, تو زندہ رہے گا, میں تیرے تے موت تاری نہیں کرن لگا. شیطان نے جدو خدا دا حکم سنیا ڈٹ کے کہنے لگا اچھا مولا جنت وچوں نکلنا منظور ہے, جنت وچوں نکل جاؤں گا, میں ہوں آدم دیاں بیٹیاں نو, آدم دی اولاد نو جنت وال آن نہیں دینا, میں آدم دی اولاد نو گمراہ کراں گا, انہاں نو صراط مستقیم تو ہٹاواں گا, انہاں نو جہنم دے رستے تے چلاواں گا. میں یا اللہ وسوسے پاواں گا, یوسوس فی صدور الناس, میں لوکاں دی سینیاں وچ داخل ہو کے انہاں دیاں رگاں وچ سرایت کر کے انہاں دیاں ساواں وچ وڑ کے انہاں نو گناہاں تے مائل کراں گا. میں آدم دیاں پتراں نو ربا ہن جنت دے راہ جان دینا نہیں, سامنے آواں گا, میں پچھوں آواں گا, میں سجے پاسوں حملہ کراں گا,
کھبے پاسوں حملہ کراں گا، میں چارے طرفاں تو آواں گا۔ اللہ دی رحمت نے فرمایا شیطانا مینوں تیرا چیلنج منظور ہے، تو سامنے بھی حملہ کرنا ہے، پچھوں بھی حملہ کرنا ہے، تو زمین و یسار تو بھی آنا ہے، سجیوں آئے گا، کھبیوں آئے گا، سامنے آئے گا، پچھوں آئے گا۔ شیطانا چار سمتاں تو مل لیاں نے، چار کوٹاں تے تو مل لیاں نے، دو سمتاں میریاں، چار جہتاں تیریاں، مشرق تیرا، مغرب تیرا، شمال تیرا، جنوب تیرا، تو چار چفیریوں میرے بندیاں نو گمراہ کرنا ہے۔ تے شیطانا دو پاسے باقی رہ گئے نہیں، دو میرے۔ آخر ربا کیڑے؟ اللہ نے فرمایا ایک اتلا پاسا تے تھلے والا پاسا، چار پاسے تے تو لے لے نا، اتلا تے تھلے والا اے دو میرے۔ آخر ربا تو کی کرے گا؟ اللہ نے فرمایا تو تے میرے بندے نو گمراہ کرے گا نا، سجیوں آئے گا، کھبیوں آئے گا، سامنے آئے گا، پچھوں حملہ کرے گا، دو پاسے میرے۔ رب دی رحمت نے فرمایا سن شیطان لینا، چار پاسیوں چار چفیریوں ہنیری بن کے میرے بندیاں نو گمراہ کرنا ہی، دو پاسے میرے نہیں، اتلا پاسا میرا، تھلے والا پاسا میرا۔ میرے بندے جدوں گناہاں تو نادم ہو کے سجدے وچ تھلے ڈگ پین گے تے دعا واسطے جدوں ہاتھ اتے چکن گے میں سارے گناہ معاف کر داں گا۔ اے جڑی اج دی رات جے نا، دعا اج دی رات بس جڑے دو پاسے اللہ دے نے نا، انہاں دوواں پاسے نو اج استعمال کرو تسی، سجدے وچ ڈگو، ہاتھ دعا واسطے اٹھاؤ۔ اللہ کریم دی رحمت فرماندی ہے سمندر دیاں قطریاں تو بہتے گناہ ہون، پاویں ریت دیاں ذریاں نالوں زیادہ گناہ ہون گے، میں اپنے فضل و کرم دے نال معاف کر داں گا۔ ہے کوئی بخشش منگن والا اج دی راتی میں معاف کر دواں؟ ہے کوئی؟ ابلیس دی مثال ہن سنو، سیدنا آدم دی مثال۔ آدم دی جنت بدر ہوئے، لفظ ہوئی نکلے جنت چوں، شیطان آکڑیا پھردا رہیا۔ امام غزالی نے بڑی مزیدار ایک گل کی، غزالی فرماندے نے کہ سیدنا موسیٰ علیہ السلام ایک مرتبہ شیطان نال ملاقات ہوئی حضرت موسیٰ دی، تو موسیٰ علیہ السلام نے فرمایا شیطانا جدوں دی تیری تخلیق ہوئی ہے تے جدوں دا تو جنت بدر ہویا ہے، تیرے تے لعنتاں دے توق پہ پیندے نے، تینوں کدی ندامت نہیں آئی؟ کدی خیال نہیں آیا؟ شیطان کہنے لگا موسیٰ جی گل ہے میں اپنی انا دا بڑا پکا ہاں، خیال آندا ہے کدی کدی کہ میں اللہ میرے تے مہربانی کر دے، لیکن پھر میری انا مجبور کر دی۔ فرمایا میں تور تے چلے ہاں تے جے اللہ دی بارگاہ چ معافی منگے تو میں تیری سفارش کراں جا کے۔ غزالی فرماندے نے شیطان نے آخیا موسیٰ جی چلے ہو تو میری گل کر کے دیکھیو تے صحیح۔ سیدنا موسیٰ آئے، عرض کی مولا میں شیطان ملیا تے کچھ نادم میں ملے جلے جذبات کا انہیں اظہار کیتا ہے تے یا اللہ تو رحیم و کریم ہے تے شیطان تے جے مہربانی کرے تے قضیہ ہی ختم ہو جائے دنیا چ نیکی بدی دا۔ اللہ نے فرمایا موسیٰ جی تو سب فرمایا کہ میں شیطان تے بھی کرم کراں گا، لیکن میری ایک شرط ہے۔ مولا کریم کی شرط ہے؟ فرمایا شیطان نے میرے آدم دی توہین کی سی، آدم اگے چکیا نہیں سی تے میرے آدم کو نفرت کر کے توہین میرے نبی دی گستاخی کی تھا تو جا موسیٰ جا کے شیطان نو کہے اللہ کریم تینوں بخشن واسطے تیار ہے، پر شرط ہے کہ آدم دی قبر تے جا کے سجدہ کر دے۔ تو آدم نو سجدہ نہیں سی کیتا تے ہن جے بخشش لینی آ تے آدم دی قبر تے جا کے سجدہ کر دے۔ اے ایڈا شیطان جی ایڈا آکڑیا کہن گا لو جیوندے نو سجدہ نہیں کیتا تے موئے نو کراں گے، پھر بھی نہیں بنیا۔ لیکن یہ مقابلے میں سیدنا آدم دی مثال سنو، روایات میں آتا ہے 300 سال 300 سال لگاتار حضرت آدم روندے رہے، اور پھر ندامت کا عالم ہے کہ سیدنا آدم نے شرم تے حیا نال آسمان وال نہیں دیکھا، نظر نیوی رکھی، آسمان وال نگاہ اٹھا کے نہیں دیکھا میں کس منہ نال خدا تعالی دی طرف نظر کرا۔ 300 سال روئے تے رو کے تے اللہ دی بارگاہ جڑیاں دعاواں کرتے رہے نا، قرآن پاک وچ اللہ کریم نے فرمایا حضرت آدم دی دعا اج دی رات دعا کرو اللہ تعالی سانو اس جاری دی توفیق عطا فرمائے۔ آدم علیہ السلام 300 سال عرض کرتے ہیں ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ یا اللہ ساڈے پروردگارا ظلمنا انفسنا
انفسنا، ربا اسی اپنی جاناں تے ظلم کیتا ہے، مولا ظلم ہو گیا، تجاوز ہو گیا، تجاوز کر بیٹھے ہیں، زیادتی کر بیٹھے ہیں، لم تغفر لنا، ربا جے تو سانو تجیا نہ، جے سانو رحمت دی بکل وچ نہ لیا، وتغفر لنا، تے جے ربا تو سانو معاف نہ کیتا، لنکونن من الخاسرین، اسی خسارے وچ رواں گے، نقصان وچ رواں گے، مننے ربا، تسلیم کرنے خطا کیتی ہے یا اللہ غلطی کیتی ہے، تجاوز کیتا ہے، ظلم کیتا ہے، مولا کرم کر دے، معاف کر دے، شیطان آکڑدا ہے گناہ تے، آدم چکدے نے، تسلیم کردے نے، اپنی غلطی نو تسلیم کردے نے، عدوان نو تسلیم کردے نے، شیطان آکڑدا ہے، اللہ کریم نے آکڑن والے نو قیامت تک لئی مردود کر دیتا، تے رون والا، تسلیم کرن والا، گناہاں دا اقرار کرن والا، جن نے تسلیم کر لیا خدا نے نو رحمت دی آغوش وچ لے لیا۔ بس پہلی شرط ہے جے اج دی رات استغفار دی رات ہے، اللہ فرماندا ہے میں کبھی بھی عذاب نہ کرا میرے بندے جے توبہ طائب کر دیو۔ استغفار دی پہلی شرط اقبال جرم، اعتراف گناہ، تسلیم کرو اللہ دی بارگاہ وچ اساں غلطی کیتی، تے کرم دی دوسری شرط خدا تعالیٰ تینوں دی توفیق عطا فرمائے۔ دوسری شرط میں اعتراف کر کے خدا دی بارگاہ وچ ندامت دے آنسو بہاؤ، آنسو نکلن روو، اللہ دی بارگاہ وچ رو کے منگو، بخشش منگنی جے تے رو کے منگو۔ نبی کریم دا ارشاد ہے باکو، فرمایا میرے امتیو باکو، اللہ کو جدو کچھ منگنا ہوئے، خدا کو بخشش لینی ہوئے، باکو، فرمایا میرے امتیا رویا کر، رویا کر، رویا کر، اللہ دی بارگاہ وچ آنسو بہایا کر، الا فتباکو، تے دعا منگدیاں جے آنسو نہ ہون، جے رونا نہ آوے تے نبی کریم فرماندے نے رون والا منہ ہی بنا لیا کر، رو کے اور ایک آنسو۔ خدا دی قسم ہے، دیکھو اللہ تعالیٰ دی کرم نوازی، بخشش دی رات ہے، چند معروضات میں جڑیاں پیارس کرنا انشاءاللہ یہ بھی تھوڑا عبادت وچ شامل ہے، قرآن حکیم پہ سن دیو، اللہ دے ارشادات پہ سن دیو، اور تھوڑے صدقے میں بھی اس عبادت وچ شامل ہاں، اسی سارے عبادت وچ ہاں۔ آنسو یہ جڑی طاقت ہے نا آنسو دی، تو دیکھ لو روزمرہ زندگی بچہ روندا ہے تے ماں دی چھاتی وچ دودھ جوش ماردا ہے، ماں ادو تک پتر نو دودھ دیندی نہیں جب تک پتر روئے نا، بچہ روئے تے ماں دی رحمت جوش وچ آندی ہے، پتر روئے تے پیو دے بازو شفقت نال کھل جاندے نے، تے رومی فرماندے نے جے خدا دے کرم نو مائل کرنا ہی تے اللہ دی بارگاہ وچ تو بھی رویا کر۔ رومی نے فرمایا ہر کجا آبے ربا غنچا بودی، جتھے پانی وگدا رہے نا اوتھے بوٹے اگدے نے، گنچے اگدے نے، جتھے ندیاں بہن، جتھے نہراں چلن، ندیاں بہن، جتھوں سوئے وگن اوتھے بوٹیاں اگدیاں نے، پھل اگدے نے۔ ہر کجا آبے روا غنچا بودی، اور ہر کجا اشکے روا رحمت شودی، جتھے پانی وگدا رہے اوتھے گنچے اگدے نے، تے جنہاں اکھاں وچوں خشیت دا پانی نکلے رحمت دے بوٹے اگدے نے، مغفرت دے گلاب اگدے نے، کرم نوازیاں ہوندیاں نے۔ رون نال رون والا منہ بناؤ، رو کے اللہ تعالی دی بارگاہ وچوں دعا منگو۔ ہن سنو حدیث پاک، نبی کریم فرماندے نے اللہ تعالیٰ اپنی فرشتیاں نو فرماندا ہے میرے او فرشتے ہو دیکھو میرے بندے دی طرف اے میری بارگاہ وچ پیا سوال کردا ہے، انہیں پچھلے سال بھی میرے کو سوال کیتا سی، دنے راتی یہ ہوئی سوال کردا ہے، دیکھو میرے کو اولاد پیا منگدا ہے، دیکھو فلانا میرے کو شفا پیا منگدا ہے، دیکھو فلانا میرے کو رزق پیا منگدا ہے، دیکھو فلانا میرے کو تندرستی پیا منگدا ہے، بار بار میری بارگاہ وچ دعاواں پیا کردا ہے، تے میری قبولیت دا دروازہ اجے نہیں کھلیا۔
اجے میں دی دعا قبول نہیں فرمائی، اے پچھلے سال بھی رویا سی تے میری اجازت نے دیر کیتی ہے تے دنے راتی وہی پیا منگدا ہے، میں ان کا اجے دتا نہیں، اے بندہ بار بار میری بارگاہ وچ آوندا ہے، اے میری دہلیز اتے آوندا ہے، خیر نہیں پیندا تاں بھی میری چوکھٹ اتے آوندا ہے، خیر نہیں پیندا تاں بھی میری دہلیز اتے آوندا ہے، اے کسے غیر دے بوئے تے نہیں جاندا، اے غیراں ول رجوع نہیں کردا، دیکھو میرا بندہ میرے کولوں ہی پیا منگدا ہے، اشہدوا یا ملائکتی فقد غفرت لہم، دیکھو فرشتیو بار بار میرے کو روندا ہے، بار بار میرے کو منگدا ہے، میرا بوا چھڈ کے کدھر ہور نہیں جاندا، میرے او فرشتیو گواہ رہیو، میری بارگاہ وچوں جو کچھ پیا منگدا ہے، اج دی راتی میں دے گناہ بھی معاف کیتے، اج دی راتی میں رزق بھی عطا کیتا، اج دی راتی اولاد دی نعمت بھی عطا کیتی، شرطے وے میری بارگاہ وچ آ کے تضرع تے زاری نال منگ تے بار بار میری بارگاہ وچوں منگ، رات استغفار دی تے خدا دی قسم محمد دا صدقہ غنیمت رات ہے، غنیمت رات ہے، ہم تو مائل بکرم ہے، ہم تو مائل بکرم ہے، کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے رہرو منزل ہی نہیں، علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ، جلال الدین سیوطی فرمانے نے سیدنا فاروق اعظم دا دور جلال، دور فاروقی تے درہ فاروقی دا راج ہے، ہر پاسے امن و امان، دور فاروقی وچ ایک بڑا بدنام زمانہ گناہگار پنجے عیب شرعیو دے وچ موجود، جنی دیر جوان رہا جوانی دے زور تے گناہ بھی کردا رہا، طغیانی دے زور تے جرم خطامہ کردا رہا، بلا دا آواز سی تے جناب او دے آواز وچ رب نے جادو پیدا کیتا سی، محفلاں دی جان، جس لے بڑا ہو گیا تے دے یار کٹنے شروع ہو گئے، دوست احباب وچ کمی آ گئی، آواز جاندا رہا تے سحر جاندا رہا، آواز دا جادو ختم ہو گیا، ایک وقت ایسا آیا جدو بڑھا ہو گیا، او جڑا محفلاں دی جان سی جدی ملاقات واسطے یار بیلی ترسدے سن، ہن وقت آیا او دے یار بیلی چھڈ گئے، عزیز اقارب چھڈ گئے، بڑھا ہو گیا، فن ختم ہو گیا، ہن بیچارہ روٹی تو بھی مجبور، سیوطی فرمانے نے کلا بیٹھا سی، وہ ایک دن خیال آیا بڑے بڑے یار سجن بیلی سن تے جدو میرے کول فن سی، دنیا پیچھے دوڑ دی سی، میں بڑھا ہو گیا، فن ختم ہو گیا، یار بیلی سارے چھڈ گئے، ہن کوئی میرے نیڑے نہیں آوندا، ہن کوئی مینوں مدعو نہیں کردا، کوئی بلاندا نہیں، میں کھان پین تو محتاج ہو گیا، جلال الدین سیوطی فرمانے نے دل پسیچیا تے دل توبہ دی طرف مائل ہویا، سوچن لگا مولا بڑیاں خطاواں کیتیاں نے، ساری زندگی میں تیرے دروازے تے نہیں ڈگیا، جوان سا گناہ کردا رہیا، ہن مولا بڑھا ہو گیا، یار بیلی چھڈ گئے نے، روندا روندا جنت البقیع دے قبرستان وچ چلا گیا، جنت البقیع دا قبرستان اتے مدینہ منورہ دا شہر، او اپنے وقت دا بدنام زمانہ شخص جنت البقیع وچ بیٹھ کے دار الحزن وچ بیٹھ کے انہیں رونا شروع کر دیتا، اللہ وال توجہ کر کے روندا ہے، مولا میں خطا کار ہاں، ہوں بڑھا ہو گیا، کوئی سجن بیلی نہیں، ایس ویلے کوئی سجن ساتھی نہیں، مولا میری تنہائی دا ساتھی کوئی نہیں، میرے گناہاں نوں معاف فرما، روندا رہیا، رب دی بارگاہ وچ زاری کردا رہیا، سیوطی فرمانے نے مسجد نبوی وچ فاروق اعظم منبر جلال تے تشریف فرما نے تے فاروق اعظم عدالت فرما رہے نے، سیدنا فاروق اعظم نو نیند آ گئی، اونگ آ گئی، آپ نے وضو فرمایا، دوبارہ ممبر اتنے بیٹھے، مڑ چند فیصلے جدوں کیتے پھر نیند آ گئی، پھر آپ وضو فرما کے آئے، تیسری مرتبہ نیند آئی تے نیند دے وچ فاروق اعظم نو سرور عالم دی زیارت ہو گئی، حضور تشریف لے آئے، رحمت عالم تشریف لے آئے، حضور نے آ کے فرمایا عمر میں تیرے کول تاں آیا وا، تینوں نیند آ رہی سی، اے خدا تعالی دا حکم ہی بیت المال وچ جا تے اینے دینار لے کے جنت البقیع دے قبرستان وچ ایک اللہ دا ولی بیٹھا آئی ہے، تھوڑی خدمت کر جا کے، اللہ دا ولی فاروق اعظم نے حضور دی زیارت ہوئی، کہنے لگے مینوں جڑی نیند آدی سی خدا دا راز سی، آپ نے جناب بیت المال وچوں کچھ رقم لئی تے جنت البقیع وچ آئے، فاروق اعظم قبرستان وچ پھرے،
سارا قبرستان دیکھیا کوئی بندہ بشر نظر نہ آیا. واپس جسے نکلن لگے تے ویکھیا دار الحزن دے وچ او بڑھا مطرب تے مراسی اپنے وقت دا مغنی جڑا سزا یافتہ بھی سی تے جرائم پیشہ انسان او بیٹھا ہے. فاروق اعظم کہنے لگے لو حضور نے فرمایا سی اوتھے ایک ولی بیٹھا ہے تے اے تے او شخص ہے جنوں کئی مرتبہ میں سزا دتی یہ سزا یافتہ ہے. تو او جڑا مغنی نے جسے نظر چک کے ویکھیا تے رو کے کہنے لگا ربا میں تے معافی منگن آیا سا تو الٹا ماشاء اللہ لا چھڑیا میرے تے. وہ حضرت عمر نو ویکھ کے ڈر گیا. مغنی عمر نو ویکھ کے ڈردا پیا. سیدنا عمر مغنی نو ویکھ کے کہندے پے نے اے تے سزا یافتہ انسان ہے, اے اللہ دا ولی کنج ہو سکدا ہے, اینو کئی مرتبہ میں سزا دتی ہوئی ہے, اے بدنام زمانہ شخص ہے. جسلے قبرستان وچوں باہر جان لگے تے حاطف غیبی تو آواز آئی عمر کیوں چلے ہیں, جنوں سزا یافتہ پیا سمجھنا ہے وہی میرا ولی آ. اساں صلح کر لئیے, اسی راضی ہو گئے ہاں, انہیں معافی منگ لئیے, میری بارگاہ وچ توبہ کر لئیے, میں دے ایک آنسو دا صدقہ ہے جے تمام گناہ معاف کر دیتے نے. عمر اسی رؤوف رحیم اسی رحمان ساری زندگی دا خطا کار, ساری زندگی دا بدکار انسان ایک مرتبہ اللہ دی بارگاہ وچ جدوں توبہ کردا ہے خدا تعالیٰ نو اپنی ولایت دا درجہ عطا فرما دیندا ہے. میرے دوست استغفار دی راہ تے مجھے اللہ تعالیٰ یہو جے بستہ بے دیاں بدماشاں نو ولی بنا چھڑدا ہے. کچھ بعید نہیں کہ صدق کے دل نال اج دی رات تو بھی خدا کو گناہاں دا اعتراف کر کے توبہ کرے, خدا تعالیٰ تینوں بھی قرب دی دولت نصیب فرمائے. رحمت حقی رحمت حقی بہانمی جو یدی, رحمت حقی بہانمی جو یدی, بہر بخشش بہانمی جو یدی. اللہ تعالیٰ خزانے نہیں مانگتا, خدا بہانے مانگتا ہے, کچھ بہانہ بن جائے. کتاب الاولیاء میں ایک عجیب واقعہ گناہگار کا لکھا ہے. شرابی کبابی شراب دے نشے وچ بدمست جا رہے ہے, چوندا نشے وچ. انہیں ویکھیا پیراں دے وچ بسم اللہ الرحمن الرحیم لکھیا پیا ہے. ایسی شرابی بدنام زمانہ شخص, لیکن شراب دے نشے وچ ہی انہوں خیال آیا میرے اللہ دا نام ہے, میرے پیر تھلے آن لگا. انہیں اللہ تعالیٰ دا اسم گرامی شرابی نے چم کے نہ دیوار دے وچ پا چھڑیا. بس ایک بہانہ سی. میرے دوست اللہ تعالیٰ اتنا رحمان و رحیم ہے, جے کرم کرن تے آئے تے نکے جی گلاں تے کرم فرما دیندا ہے. راتی ستا شرابی ستا تے مقدر جا پہ خواب وچ محمد عربی دی زیارت ہو گئی. تذکرۃ الاولیاء وچ موجود ہے. حضور تشریف لے آئے, نبی کریم نے سینے نال لا لیا, فرمایا حبیب اجوی تو شراب تے نشے وچ خدا تعالی دے نام دی لاج رکھی ہے, تو اللہ دا اسم گرامی چک کے جس ویلے اپنے منہ نال لایا سی خدا تعالی نے فرشتیاں دی پڑھیا وچ آکھیا سی اج تو بعد میرا ولی بن گیا ہے. استغفار دی راہ تے دوستو خدا تعالی دی رحمت نکے نکے بہانے, اور یہ سارا صدقہ جے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا کہ خدا تعالیٰ نے بہانیاں نال حضور دی امت نو معاف فرمانا ہے. غنیمت دی راہ تی, بخشش دی راہ تی, عنایات دی راہ تے, اللہ تعالیٰ دیا کرما دی راہ تے اج دی راتی رو کے صدقے دل نال خدا دی بارگاہ وچوں رزق منگنا ہی رزق لے لے, شفا منگنی ہے شفا لے لے, اولاد منگنی ہے اولاد لے لے. اللہ کریم فرمانے نے شرط اے پہلا استغفار کر, گناہاں دا اعتراف کر تے اے وعدہ کر کے آئندہ اے جرم نہیں کراں گا. مولا جڑے ماضی وچ گناہ کیتے نے انہاں دا اعادہ نہیں کرنا, انہاں گناہاں دا تکرار نہیں کرنا, اپنے وعدے تے مڑ قائم رہی, گناہ نہ کریں, اعادہ نہ کریں, تکرار نہ کریں. اج دی راتی انشاءاللہ خدا معاف فرمائے گا. ایک شرط استغفار, دوسری شرط رونا, اور تیسری شرط دل دا گداس. دعا کر خدا تعالیٰ تینوں رقت قلبی نصیب فرمائے. دل دا گداس اللہ تعالیٰ دا اسم گرامی جب خدا دا نام لے تیرا دل انج پسیچے جی میں موم پہ پگھلدا ہے. گداس خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے,
خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے کہ تیرے بحر کی موجوں میں اضطراب نہیں. رقت قلبی پیدا کر، گداس پیدا کر. تیرے دل پھر خدا دا اس میں گرامی جدو لوے تے تیرے قلب و جگر وچ گداس آ جائے، تیرا دل پگھلے تے دیکھو نا جدو اگ لگے نا آتش عشق، دعا کر خدا تعالیٰ تینوں حرارت عشق عطا فرمائے. حرارت عشق اج دی راتی حرارت پیدا کر، حرارت عشق پیدا کر، دل دا گداس پیدا کر. جے دل وچ عشق دا پامبڑ لگ جائے گا، جے دل وچ عشق دا گداس پیدا ہو جائے گا، او دا نتیجہ نکلے گا تیریاں اکھاں وچوں پانی نکل. دیکھو لکڑ کو جدو اگ لائیے، چولہے چ لکڑ رکھی ہوندی ہے، اگ لگی ایک نوکر اتنے، ایک سائڈ اتنے اگ لگی ہوندی تے دوسری سائڈ وچوں پانی نکلدا ہوندا ہے. کیوں جی لکڑ جدو بالیے تے دوسری سائڈ تو پانی نکلدا ہے نا. ایک پاسے اگ لگی ہے، دوسرے پاسے پانی پیا نکلدا ہے. اج دی راتی مسلماناں خدا دی بارگاہ وچ جدوں دعا منگنیاں، حرارت عشق پیدا کری، دل دا گداس پیدا کری. تیرے دل وچ عشق دا پامبڑ بندا ہوے، تیرے دل وچ گداس دی دولت ہوے، ایک پاسے اگ لگی ہوے، دوسرے پاسے ندامت دا پانی نکلدا ہوے. سجنا اے آنسو آؤں ہی ادو ہے جدو دل میں اگ لگتی ہے. اے حرارت کا جدو آنسو نکلے نا تو شاعر مشرق اقبال نے آپ نے فرمایا دوست اے جڑا آنسو ہے اج دی رات موتی سمجھ کے شان کریمی نے چن لیے، موتی سمجھ کے شان کریمی نے چن لیے، موتی سمجھ کے شان کریمی نے چن لیے، قطرے تھے جو میرے عرق انفعال کے. خدا دی رحمت دا حد بننا ہی کوئی نہیں. حضور فرمانے نے دنیا دی آتش، دیکھو سرکار کا ارشاد، دنیا دی اگ 70,000 مرتبہ معافی منگدی ہے. دنیا دی اگ، اس دنیا دی اگ 70,000 مرتبہ معافی منگدی ہے جہنم دی اگ کو. اج بھی راتی دوست اے دعا کریں مولا محبوب دی زلف دا صدقہ خدا ایک لمحے واسطے بھی جہنم کو بچائے. اے نہ سوچی تھوڑے بہتے جڑے گناہ کیتے نے تھوڑی جی سزا بھگت کے اوڑ کے جنت ٹر جان گے، نہ ایک لمحے دا عذاب بھی. حضور نے فرمایا دنیا دی آتش 70,000 مرتبہ ہاتھ جوڑ دیے جہنم اگے. جی دنیا دی اگ الامان والحفیظ، دنیا دی اگ دی تپش کا اندازہ کرو تو پھر جہنم دی تپش کی ہوئے گی. دنیا دی اگ 70,000 مرتبہ پناہ منگ دیے جہنم دی اگ کو. دوسرے لفظوں میں حضور نے فرمایا کہ جہنم دی اگ 70,000 گنا زیادہ تیز ہے دنیا دی اگ نال. دنیا دی آتش 70,000 مرتبہ پناہ منگ دیے جہنم دی اگ کو، تے جہنم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگدا ہے جہیم دے عذاب کو. جہیم دا عذاب، جہیم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگدا ہے حاویے دے عذاب کو. حاویے دا عذاب کتنا بڑا عذاب ہے تے حضور فرمانے نے حاویے دا عذاب 70,000 مرتبہ پناہ منگدا ہے رب دے جلال دے عذاب کو. جدو رب غصے وچ آ جائے تو پھر غصہ کتنا بڑا ہوتا ہے کہ جہیم بھی 70,000 مرتبہ خدا دے غصے کو پناہ منگتا ہے. دنیا دی اگ 70,000 مرتبہ پناہ منگے جہنم کو، جہنم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگے جہیم کو، جہیم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگے حاویے کو، حاویے دا عذاب 70,000 مرتبہ پناہ منگے خدا دے جلال کو، اللہ دے غضب کو، اللہ دے غصے کو. قربان جاوا رحمت عالم تیرے کرما تو صدقے جاوا. حضور نے فرمایا میرے امتیا جدو رب دا غصہ پڑک جائے، جدو اللہ دی آتش جلال پڑک اٹھے، جدو رب غصے وچ آ جائے تے تم سوچ پھر کتنی حرارت ہوندی ہوئے گی. لیکن حضور نے فرمایا میرے غلاما آ میں تینوں نسخہ دس چھڈاں. دنیا دی اگ لگ جائے تے بجھدی نہیں، بجھن تے نہیں آوندی، عذاب جہنم ختم ہون تے نہیں آوندا. فرمایا میرے غلاما خدا دے غصے دی اگ جے بل پوے بھڑک اٹھے میں بجھان دا طریقہ دسنا وا. ان دمعۃ العاصی تطفی غضب الرب. اج ليلۃ القدر اج رحمت دی رات ہے. فرمایا ایک اتھرو ندامت دا بہا دے غصے دی اگ بجھ جائے گی.
قربان مولا تیری رحمت تو ان ندمات اللہ سی تطفی غضب الرب اج دی راتی ندامت دا ایک ہنجو کر چھڈی اللہ دے غصے دی پڑتی آگے جڑی ٹھنڈی یا رب تو کریمی و رسول تو کریم اور کنے خوش نصیب ہیں مسلمانوں ساڈا اللہ بھی کریم ساڈا محمد بھی کریم کرم کر والا یا رب تو کریمیو یا رب تو کریمیو رسول تو کریم سب شکر کے ہیں سیم میں آنے دو کریم اسی کدے خوش نصیب ہاں اللہ بھی کریم محمد بھی کریم اللہ بھی رحیم محمد بھی رحیم اللہ غفار رحمت للعالمین اسی کنے خوش نصیب ہاں دو کریماں دے وچ اج دی راتی رو کے دعا مانگ لے دعا کریماں نے کرم کرنا ہی گناہ معاف ہو جان گے رحمت دی رات بخشش دی رات غوث پاک فرماندے نے میں اپنی اکھاں دے نال شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی شاہ باز لامکانی شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے اج دی راتی خدا دے ملائکہ نے اج دی راتی فرشتیاں نے دنیا تے اترنا ہے فرشتیاں نے پھیل جانا ہے تنزل الملائکۃ والروح فیہا ایس راتی فرشتیاں نازل ہونا ہے جبریل امین نے نازل ہونا ہے دنیا وچ پھیل جانا ہے غوث پاک فرمانے نے میں اپنی اکھاں نال لیلۃ القدر نو میں فرشتیاں نو اتردیاں دیکھیا میری نگاہ ولایت نے دیکھیا آسمان دے دروازے کھل گئے نے فرشتیاں دیاں قطاراں بجیاں ہوئیاں نے فرشتے مشرق و مغرب ول پہ پھیلدے نے میری نگاہ ولایت نے ویکھیا او فرشتے مسجداں وچ جا رہے نے اتے گھراں وچ جا رہے نے گھراں وچ جا رہے نے مسجداں وچ جا رہے نے کچھ مسلمان گھراں وچ بیٹھ کے قرآن پڑھدے پے نے کچھ مسلمان مسجداں وچ نوافل پڑھ رہے نے کدھرے ذکر فکر دیاں محفلاں ہو رہی نے کدھرے درود و سلام دیاں محفلاں قائم نے میں دیکھیا فرشتے پھیل گئے مسجداں وچ جا کے میری نگاہ ولایت نے ویکھیا جدوں مومن دعا منگدے نے مومن کہندا مولا مینوں صحت عطا فرما مومن کہندا مولا مینوں تندرستی عطا فرما جدوں اج دی راتی گناہگار کہندا مولا میرے گناہ معاف کر دے عبد القادر جیلانی کہندے نے میں اپنی اکھاں نال ویکھیا میں اپنی کناں نال ویکھیا گناہگار بخشش دی دعا پیا منگدا تے فرشتے رل کے کہندے نے آمین آمین اج فرشتیاں آمین کہنیاں تو دعا منگنی ہے فرشتے آمین آکھن گے گناہ دی بخشش دی دعا کرے گا فرشتیاں نے آمین کہنا ہے غوث پاک فرماندے نے میں ویکھیا فرشتے مصافحہ کردے نے فرشتے مصافحہ کردے نے مومناں نال ہاتھ پہ ملاندے نے لیکن مسلماناں دا لمس تینوں محسوس نہیں ہوندا فرشتے دا لمس تینوں محسوس نہیں ہوندا فرشتہ نوری ہے تو خاکی ہے او لطیف ہے تو کثیف ہے تیری نظر ملائکہ ویکھ نہیں سکدی تیری نظر ملائکہ دا مصافحہ ویکھ نہیں سکدی لیکن اپنا ایمان رکھی اج دی راتی تو دعا کرنی ہے فرشتیاں مصافحہ کر کر کے آمین آکھنا ہے مغفرت دی رات بخشش دی رات الحمدللہ رات دا بیشتر حصہ تو سب تراویح پڑھ کے ختم قرآن دے بعد میری کچھ معروضات سنیے نے اللہ تے اللہ دے رسول دے احکام سنے نے تقریباً نصف رات بیت چکی ہے تے رات دا پچھلا حصہ او وے جڑا عام حالت وچ بھی کرما دا حصہ ہوندا ہے پچھلی راتی اللہ تعالیٰ دی رحمت دے دروازے کھلدے نے تو الحمدللہ تو سحری واسطے بھی اٹھنا ہے اور سحری دا وقت بھی دعاواں دا وقت ہوندا ہے گویا ساری رات اج دعاواں دا موقع جی اج بخشش دا موقع ہے کچھ وقت تساں میری معروضات سنن وچ گزاریا ہے باقی عبادت کے سلسلے وچ اللہ تعالیٰ جتنی توفیق عطا فرمائے نوافل دا ہاتھ بننا کوئی نہیں بزرگاں نے بڑے بڑے لمبے وظائف لکھے نے 100 نفل بزرگاں تحریر فرمایا ہے کہ اسی اینے جو گئی نہیں کہ اینے لمبے نوافل پڑھیے طبیعت وچ کسل مندی ہے سستیاں نے تاہم میں اکثر عرض کرنا ہونا کہ مختصر جہا ایک وظیفہ کہہ لو نوافل جڑا ہر مسلمان ادا کر سکتا ہے بزرگاں لکھیا ہے کہ اج دی راتی 8 نفل دو دی نیت کر کے 8 نفل عام نفلاں دی نیت کر کے تے الحمد دے بعد 3 مرتبہ کل شریف یا 7 مرتبہ کل شریف یا 11 مرتبہ کل شریف کم از کم 3 مرتبہ ہر رکعت میں کل شریف پڑھو یہ بھی حضور دا ایک صدقہ جے نبی پاک نے فرمایا ہے جیڑا میرا امتی 3 مرتبہ کل شریف تلاوت کرے اللہ انہوں پورے قرآن دا ثواب عطا فرما دے گا یہ بھی حضور دی کرم نوازی ہے کم از کم 3 مرتبہ کل شریف
11 مرتبہ اور بعض بزرگوں نے 100 مرتبہ بھی لکھا ہے. جنی توفیق ہے 8 نفل الحمد کے بعد کم از کم 3 مرتبہ کل شریف ایک 8 نفل پڑھ کے انہاں دا ثواب نبی پاک دی لخت جگر خاتون جنت حسنین کریمین دی والدہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی روح مقدس بخشو. تے سیدہ فاطمہ فرمادیاں نے نبی پاک دے جنتے جتنے بھی امتی نے میرے بمنزلہ بیٹے نے روحانی اولاد نے جیڑا امتی نبی پاک دا نفل پڑھ کے سیدہ فاطمہ دی روح نو بخشے گا نبی پاک دی تھی نے فرمایا میں اپنے اس پتر نو باہوں پھڑ کے جنت وچ لے جاواں گا. بہرحال اللہ توفیق دے ایک کم از کم 8 نفل ضرور پڑھے ہو. نوافل دے بعد اللہ تعالیٰ توفیق عطا فرمائے کم از کم 1 رکوع قرآن پاک دا ضرور تلاوت کرو. زیادہ اللہ توفیق دیندا ہے جتنی توفیق ہے قرآن پڑھو. قرآن دے علاوہ وفا دا تقاضا ہے اج دی راتی اس ذات تے درود بھیج جدا صدقہ اللہ تعالیٰ تیرے تے کرم فرما رہے ہیں. سید عالم جناب رحمت للعالمین فدا ہو امی واوی صلی اللہ علیہ وسلم نبی پاک دی ذات ستودہ صفات جدا صدقہ تے خیراتاں پہ ملدیاں نے انہاں تے درود